بسم اللہ الرحمن الرحیم نحمده ونصلی ونسلم علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا وإن اللہ لمع المحسنین آمنت باللہ صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ محبت نال درود شریف پڑھو۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی سیدنا و مولانا محمد مبارک وسلم وصلی علیہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ۔ یا رب بالمصطفیٰ بلغ مقاصدنا، یا رب بالمصطفیٰ بلغ مقاصدنا واغفر لنا ما مضى یا واسع الکرم مولا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ صلی اللہ علی حبیبی محمد وعلی واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ واجب الاحترام انتہائی عزت و تکریم دے لائق علماء کرام، برادران اسلام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ایک مرتبہ پھر اللہ تعالیٰ دے فضل و کرم نال تواڈی زیارت دا شرف حاصل ہویا۔ اللہ تعالیٰ تمام اہل محلہ جتنے بھی آباب جلوہ گر ہو، اللہ تعالیٰ سب نو اس خوبصورت محفل دے انعقاد تے دین و دنیا دی بھلائیاں اور دارین دیاں سعادتاں عطا فرمائے۔ میرے محترم بھائی ملک گل امیر صاحب، حضرت علامہ صاحب اور سب احباب دی محبت نو اللہ تعالیٰ قبول و منظور فرمائے۔ بھائی محمد امیر صاحب دی محبت نو اللہ پاک قبول فرمائے۔ بلا تمہید میں اپنی گفتگو دا آغاز کرن لگا، میں امید کرے نا تساں توجہ نال سماعت فرمائے سو۔ میرے بھائیو، جڑے الفاظ میں قرآن پاک کی جو تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے، اللہ پاک نے ارشاد فرمایا والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا۔ جنہاں لوگاں ساڈی راہ وچ، ساڈی ذات وچ، ساڈی معرفت دے میدان وچ کوشش کیتی، مجاہدہ کیتا، لنہدینہم سبلنا، تو اساں اپنی طرف انہاں واسطے کئی راہ کھول دینے۔ وَإِنَّ اللَّهَ لَمَعَ الْمُحْسِنِينَ، بے شک اللہ تبارک و تعالی نیکی کرن والے دے نال۔ حضرات گرامی، توجہ کرنی ہے، اللہ فرماندا ہے کہ جڑا ساڈی معرفت دے میدان وچ، ساڈے راہ وچ کوشش کرے، مجاہدہ کرے، اساں او دے واسطے اپنی بارگاہ دی طرف کئی راہ کھول دینے، کئی رستے او دے واسطے کھول دینے۔ بڑی عجیب بات ہے کہ اس مقام تے اللہ فرماندا ہے کہ اساں او دے واسطے کئی راہ کھول دینے، کئی رستے۔ اور قرآن پاک دے اندر ایک اور جگہ تے اللہ پاک معبود دی امت نو ارشاد فرماندا ہے وَلَا تَتَّبِعُوا السُّبُلَ، مختلف راہاں دی پیروی نہ کرو، فَتَفَرَّقَ بِكُمْ عَنْ سَبِيلِهِ، مختلف راہاں دے پیچھو چل سو تو تساں جڑی اصل راہ ہے اس تو ہٹ جا سو۔ سمجھ آئی؟ ہن یہ قرآن دے دو مقامات ہیں۔ ایک جگہ تے اللہ خود آدھا ہے میں کئی راہ کھول دے سا، تے بئی جگہ تے اللہ آدھا ہے بھئی کئی راہاں دے پیچھو نہ چلو، ایک راہ تے پورو۔ سمجھ آئی نا؟ ایک جگہ تے اللہ پاک آدھا ہے میں خود کئی راہ کھول دینا، کئی رستے، سبل جمع ہے، علامہ صاحب جان دیں۔ سمجھ آئی؟ والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا، کئی راہاں دی طرف اساں دی رہنمائی کر دینا۔ ٹھیک ہے نا جی؟ تے دوسرے مقام تے اللہ آتا ہے ولا تتبعوا السبل، کئی راہاں دی پیروی نہ کرو، فتفرق بکم عن سبیلہ، تساں ایک جڑی اصل راہ ہے اس تو ہٹ جاؤ۔ ایک جگہ تے آپ کئی راہاں وکھائندا ہے، سمجھ آئی؟ بئی جگہ تے خود آتا ہے بھئی کئی راہاں دے پیچھے نہ چلو۔ یا اللہ، کسی جگہ تے کئی راہاں تو روکنا، کسی جگہ تے کئی راہ کھولنے، او راہاں کیڑیاں نے جنہاں تو روکنا ہے تے او راہاں کیڑیاں نے جڑیاں کھلینا ہے؟ ہاں سبحان، ٹھیک ہے نا جی؟ او کیڑیاں راہاں جنہاں تو روکنا ہے، او کیڑیاں راہاں جڑیاں اپنے بندیاں تے کھول دینا ہے۔ تو حضرات گرامی قدر، جنہاں تو روکیندا ہے نا، او اہل سنت تو علاوہ جڑے راہ ہیں انہاں تو روکدا ہے۔
سمجھ آئی نا تے جڑے کھلیندے او اہل سنت دے وچ ہیں او قادری سمجھ لو او شافی سمجھ لو او جناب چشتی سمجھ لو ٹھیک ہے نا جی او نقش بندی سمجھ لو او سور وردی سمجھ لو او طریقت دے سلسلے سمجھ لو یا شریعت دے مذاہب سمجھ لو حنفی سمجھ لو مالکی سمجھ لو شافی سمجھ لو حنبلی سمجھ لو جنہ تو روکیندہ ہے او راوائن آل سنت تو خلاف جیڑیاں آل سنت تو ہٹ کے اللہ فرماندہ ہے انہاں تے نہ چلائے یا ہکا سبیلی نے جیڑی نجات آلیے اور او سبیلے جنہوں آل سنت آکے آ جانا سبحان اللہ توجہ ہے نا تے فرمایا مڑ جڑیاں میں کھول دینا آل سنت دے زیر سایہ رہ کے اسے سبیل تے رہ کے جیڑا بندہ میری معرفت دے میدان وچ کوشش کرے میری ذات دی معرفت میری صفات دی معرفت دے میدان دے اندر کوشش کرے میری لقاء دے میدان دے اندر مجاہدہ کرے ریاضت کرے اللہ فرماندا ہے میں کئی راواں کھول دینا اپنی جناب وچوں میں کئی راواں مدی او دے واسطے رہنمائی کرنا لوگو او راواں کملی والے دی امت واسطے اللہ تعالی نے جس انداز نال بنائیاں اللہ دی قسم پچھلیاں امتاں دے اندر انہاں دی کوئی مثال نہیں ملدی اللہ فرمایا میری راہ وچ میری ذات دی معرفت دے میدان وچ مجاہدے کرن والے آتے مختلف راواں میں کھلے سا اللہ اکبر اور اللہ تعالیٰ نے راواں کھولیاں امت وچ اللہ پاک نے آل سنت دے اندر راواں کھولیاں ایک راہ حضور غوث پاک والی ہے جنوں قادری راہ کھیا جاندا ہے دوجی راہ خواجہ غریب نواز والی ہے جنوں چشتی راہ آکھیا جاندا ہے تیسری راہ حضرت شیخ شہاب الدین سوروردی والی ہے جنوں سوروردی راہ آکھیا جاندا ہے اور چوتھی راہ حضرت بہاؤالدین نقشبند والی ہے جنوں نقشبندی راہ آکھیا جاندا ہے یہ تمام راہ اللہ اپنے بندیاں تے کھول دیندا ہے کوئی قادری راہ تے چل کے مولا علی دے ذریعے مدینہ پاک پہنچ جاندا ہے کوئی چشتی راہ تے چل کے حضرت مولا علیہ کائنات دے ذریعے مدینہ پاک پہنچ جاندا ہے کوئی سوروردی راہ تے چل کے مولا کائنات دے ذریعے مدینہ پاک پہنچ جاندا ہے اور کوئی نقش بندی راہ تے چل کے صدیق اکبر دے ذریعے نبی پاک علیہ السلام تک پہنچ جاندا ہے یہ تمام راہ آل سنت وچ اللہ تبارک و تعالی نے رکھیاں ہیں جڑا غوث پاک دا نوکر تے غلام ہے او دے واسطے بھی مبارک ہے جڑا خواجہ غریب نواز دا غلام ہے او دے واسطے بھی مبارک ہے جڑا حضرت شہاب الدین دا غلام ہے او دے واسطے بھی مبارک ہے اور جڑا جناب حضرت بہاؤالدین نقشبند دا غلام ہے او دے واسطے بھی مبارک ہے لوگوں مین راہ آل سنت اور آل سنت دے وچ اللہ تعالیٰ نے ایک فقہی مذہب دیاں راواں بنائیاں دوجیاں طریقت دیاں راواں بنائیاں فقہی مذہب دیاں راواں کوئی امام ابو حنیفہ دا پیروکار ہے کوئی امام شافی دا پیروکار ہے کوئی احمد بن حنبل دا پیروکار ہے کوئی امام مالک دا پیروکار ہے وہ بھی آل سنت جڑے غوث پاک دے پیروکار ہیں اور انہاں بزرگاں دے پیچھے ٹرانا لین وہ بھی آل سنت وچ اے جتنے راہ اے آل سنت دی چھتری تلے نے اور اے مسلمانوں تمام راواں ہدایت دیاں راواں نے اللہ تبارک و تعالی دی معرفت تے اللہ دے لقاء دی میدان دیاں راواں نے تے جڑا جنہ راواں تو اللہ روکدا ہے او راواں نے جڑیاں آل سنت دے مخالف نے او خارجیت دی راہ ہوے او رافضیت دی راہ ہوے او معتزلی راہ ہوے او مودودیت دی راہ ہوے جیڑیاں راواں آل سنت دے خلاف نے اللہ دا انہاں تے نہیں چلنا تے جیڑیاں راواں آل سنت دے وچ نے او رب نے آپ کھولیاں ہویاں نے
توجہ ہے نا صحیح اسے واسطے اساں دے میں لاجپالا دے لڑ لگے میرے تو غم پرے رہ دے میں لاجپالا دے لڑ لگے میرے تو غم پرے رہ دے میری آساں امیداں دے صدا بوٹے ہرے چونکہ 11ویں شریف دی محفل ہے اور حضور غوث الثقلین محبوب سبحانی قطب ربانی رضی اللہ تعالیٰ عنہ دی طرف 11ویں منصوب ہے آپ دے اشارے ثواب دے طور تے تو حضور والا غوث پاک دی راہ اور آپ دی شخصیت دے حوالے نال میں چند باتاں تھوڑی خدمت گزارش حضرات گرامی قدر اللہ دی قسم میں انصاف نال بات پیا کرنا غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دا اولیاء اللہ دے اندر وہ مقام ہے جڑا نبیاں وچ کالی کملی والے دا مقام ہے ہر سلسلے دے پیرانے ہر زمانے وچ ہر دور وچ سرکار غوث پاک دیاں عظمتاں نو سلام کیتا ہے مسلمانوں اللہ دی قسم قادری ہوئے چشتی ہوئے نقش بندی ہوئے سور وردی ہوئے ہر دور دے اندر حضرت غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ ہر زمانے دے اولیاء اللہ نے سلام عقیدت پیش کیتا ہے اللہ پاک نے جمہور اہل سنت دائے نظریہ ہے اللہ اکبر کے اللہ پاک نے غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ تمام اولیاء اللہ دا سردار بنایا ہے کوئی چشتیوں میں کوئی قادریوں میں کوئی نقش بندیوں میں کوئی سور وردیوں میں حضرت غوث پاک دی بارگاہ وچ سلام نیاز پیش کر دے آؤ میں نقش بندیاں دے امام دی بارگاہ وچ جاواں جنہاں دا ڈیرا سرہند شریف دے اندر ہے جنہاں نو حضرت مجدد الفسانی رحمت اللہ علیہ آکھیا جاندا ہے مجدد پاک رحمت اللہ علیہ تفسیر مزری شریف قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ تعالی علیہ اللہ اکبر مجدد پاک دے حوالے نال اے روایت لے کے آئے نے قصہ لے کے آئے نے حضرت مجدد صاحب دے دو شہزادے خواجہ محمد معصوم رحمت اللہ علیہ تے خواجہ محمد سعید رحمت اللہ علیہ انہاں دوواں شہزادیاں نو حضرت مجدد الفسانی رحمت اللہ علیہ لاہور شریف دے اندر لے کے آئے ملا طاہر لاہوری دا مدرسہ آئی اس دور دے اندر پورے پنجاب دے اندر مشہور آئی آپ اس مدرسے دے اندر حضرت مجدد پاک اپنے دوواں شہزادیاں نو لے کے آئے ایک شہزادے دا نام خواجہ محمد معصوم رحمت اللہ علیہ دوجے شہزادے دا نام حضرت خواجہ محمد سعید رحمت اللہ علیہ ان دے مدرسے داخل کراون واسطے لے آئے جدوں داخل کرایا استاد نال دفتر دے اندر ملاقات ہوئی ملاقات تو بعد اللہ اکبر جدوں آپ باہر نکلے اپنے بچیاں نو باہر لے آندا تے دوواں شہزادیاں دے کان وچ آکھیا میرا بچہ مینوں بڑے افسوس نال آکھنا پوندا پیا ہے کہ تہاڈا استاد جدے مدرسے وچ میں تانوں داخل کرایا ہے اے دے متھے تے لکھیا ہویا ہے کہ بدبخت ہو کے مرے گا اے شقی ہو کے مرے گا کافر ہو کے مرے گا اللہ اکبر میں دے متھے تے لکھی ہوئی تحریر پڑھی ہے اے محمد دے غلاماں دی شان ہے لوگاں دے متھے پڑھنا اللہ دے محبوب دے غلاماں نو اللہ نے عظمتاں عطا فرمائیاں نے فرمایا تواڈے استاد اس مدرسے دے محتمم دے متھے تے لکھیا ہوئے اے بدبخت ہو کے مرے گا شکی ہو کے مرسی اج دے شگرد کوئی نہ مجدد دے پتران لجپالاں دی اولاد آئی انہاں ابے دے پیر پکڑنے کھا بابا یا تاں دسے نا
جے دسے آئی تا استاد دی تقدیر بدلنی چاہی دیئے. آپ نے جدہ پترہ نے پیر پکڑے فرمایا میرا بیٹا میں نو ٹھہرو ذرا ویکھن دے ہو لوح محفوظ تے کے لکھیا ہویا ہے. لوح محفوظ تے میں نو ویکھن دے ہو تواڈے استاد دے بارے وچ کے لکھیا ہویا ہے. مولوی آدن کملی والا دیوار تو پار نہیں جاندا. قاضی ثناء اللہ پانی پتی لکھ دے مجدد آکھیا میں لوح محفوظ دے ویکھ لواں کی لکھیا ہوئے او جدے غلامہ دے سامنے لوح محفوظ کھلیا ہویا ہے اس نبی دا کے مقام ہوئے گا. میں نے ویکھن دے لوح محفوظ تے کی لکھیا اکھی بند کیتیاں ویکھیا فرمایا میرا بیٹا بڑا افسوس ہے لوح محفوظ تے بھی لکھیا ہویا ہے بدبخت بدبختوں کے مرے گا. انہاں کیا نا بابا جی بھامے لوح محفوظ تے جو بھی لکھیا ہویا ہے استاد سانو جنتی چاہی دے موتمم صاحب دی تقدیر بدلنی چاہی دی ہے. پترا کیا بابا اساں ونجن کوئی نہیں دیونا جدوں تک ساڈے استاد دی موتمم صاحب دی تقدیر نہ بدلی. جدہ مجدد مجبور ہوئے بغداد وال منہ کر کے کہ آکھیا باؤ سلطان سرکار دی زبانی ترجمہ کرنے ہیں. آپ نے بغداد شریف وال منہ کیتا مجدد الفیسانی رحمت اللہ علیہ نے تے کہ آکھیا سن فریاد پیران دیا پیرا. آکھو سبحان اللہ. سن فریاد پیرا دیا پیرا او میری عرض سنی کن دھر کے او بیڑا میرا اڑیا وچ کپڑا دے جتھے مچ نہ بیندے ڈر کے شاہ جیلانی محبوب سبانی او میری خبر لے جھٹ کر کے او پیر جنادا میرا باہو پیر جنادا او میرا باہو اوہ کندی لگ دے تر کے سبحان حضرات گرامی قدر تفسیر مزری دے اندر الفاظ موجود ہیں. حضرت قاضی ثناء اللہ پانی پتی آدن مجدد پاک نے بغداد وال منہ چا کیتا تے اللہ دی بارگاہ میں ہاتھ اٹھائے دعا منگی میرے اللہ تیرا محبوب بندہ ہے نام عبدالقادر جیلانی ہے میں او دے نال پیار کریں گا. تے عبدالقادر جیلانی پاک دا فرمان ہے اللہ میری دعا نال تقدیر مبرم رد کر دیندا ہے. میرے اللہ میں بھی او دے نال پیار کرینا میں بھی دعا کرنا میرے پتران دے استاد دی تقدیر مبرم ہے. لیکن جی میں غوث پاک دی دعا نال تو تقدیر مبرم رد کرنا ہے ایویں مجدد واسطہ دیندا ہی غوث پاک دا میری دعا نال بھی تقدیر مبرم رد کر ایویں
جناب چہرے تے ہاتھ پھیرے پتراں دیاں بائیں پکڑیاں چلو دفتر دے وچ جداں دوبارہ دفتر وچ آئے استاد ملا طاہر لاہوری نال ملاقات ہوئی مجدد دی نگاہ پئی پتراں دے بازو پکڑ کے باہر لے آندا فرمایا تانوں مبارک ہوے تہاڈا استاد جہنمی تو جنتی ہو گیا ہے جو ہے اونچی آنکھوں سبحان اللہ حضرات گرامی قدر اتھے ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ لکھ دیں تقدیر دیاں ترے قسمیں مشہور دو لیکن ترے نسل ایک تقدیر معلق کیڑی تقدیر معلق دوجی تقدیر مبرم بالمعلق مشابہ معلق اور تیسری تقدیر تقدیر مبرم جیڑی معلق تقدیر ہے نا وہ لوح محفوظ دے اوتے لکھے ہوئے ہوندا ہے کہ فلاں موقع تے فلانے دی دعا نال میں بدل دے سا اے ہے معلق دوجی ہے مبرم بالمعلق لوح محفوظ تے لکھے ہوئے ہوندا ہے کوئی نہ بدل سی لیکن اللہ دے علم وچ ہوندا ہے بھئی میرے خاص یار ہیں جنہاں دی وجہ تو میں بدل تے تیسری ہے مبرم او کہیں شکل وچ نہیں بدل گل سمجھ آئی تے جیڑی دا غوث پاک آکھیا نا بھئی میری دعا نال اللہ مبرم ہی بدل دیندا ہے او دوجے نمبر والی ہے کہ جیڑی لوح محفوظ تے تے لکھے ہوئے ہوندا ہے بھئی کوئی نہیں بدلنی لیکن اللہ دے علم وچ ہوندا ہے جے کدے غوث پاک بول پے نا اے میرے یار جڑے میرے خصوصی یار ہیں جے انہاں عرض چا کیتی تے میں او بھی تبدیل کر دے سا رب دے علم وچ ہوندا ہے اے دوسرے نمبر دی تقدیر آئی جیڑی مجدد نے واسطہ دے کے بدلوائی لوح محفوظ تے تے لکھو آئی بھئی بدبخت ہے لیکن اللہ دے علم وچ آئی جدا مجدد واسطہ دے سی نا یاری والے پیر دا حضرات گرامی حسنی سید بغداد دے پیر میرا رکھن طاقت داد امداد دیاں کریے یاد تے فوراً امداد کر دے او خبراں لین دکھی نا شاد دیاں محبوب سبحانی دا او لقب پایا دھما دھمیاں پیر بغداد دیاں صوفیاء کرام تھیں پوچھ دائم شانہ پیران دے پیر استاد حضور دی امت چنا اولیاء دیاں کئی قسم ہوندی ہیں ایک طبقہ ہوئے جنہوں نے ابدال آکھ دینا حضور دی حدیث ہوئی ہے اور سرکار نے انہاں دیاں نشانیاں دسیاں پھٹا پرانا لباس ہو سی ربا اشاشا اغبارا پراگندہ شکل پراگندہ بال سمجھ آئی نا تے انہاں دی کیفیت ہے اسی پہ لوگ دروازے ہیں تے کوئی نہ کھڑو من دے سن مدفوعم بالابواب دروازے ہیں تو لوگ نہ کھڑو من دے سن لیکن شان انہاں دا ہے اسی لو اقسم علی اللہ لا برہو جے اللہ تے تقدیر تے قسم چکا سن رب انہاں دی قسم نو پورا کرسی تقدیر بدلنی پئی تے بدل دے سبحان اللہ مثلا نبی پاک علیہ السلام ایک اور جگہ تے ارشاد میری آقا کریم علیہ السلام میرے آقا ارشاد فرمانے نے ابغونی فی دعافائکم او میرے امتیو میں نو جدن بھی تلاش کرائے کمزوراں وچ کرائے پراگندہ شکل والے فقیر لوگاں وچ میں محمد نو تلاش کرائے میں تانوں اوتھے ملساں اے او لوگ ہیں کہ جنہاں دے ذریعے تانوں رزق دتا جاندا ہے
تواڈی مدد ہوندی ہے. ابدالاں دا ذکر کردیاں کملی والے نے فرمایا او میرے امتیو تانوں بارش ملدی ہے تا انہاں دی وجہ تو تانوں رزق دتا جاندا ہے تا انہاں دی وجہ تو گلندیاں دے وچ پھردے پئے ہوندے نے بندے انہاں نوں جاندے نہیں ہوندے لوگ دروازیاں تے کھڑوون نہیں دیندے لیکن اللہ انہاں دے ذریعے رحمتاں برساندا ہے رزق عطا کریندا ہے. اے ساریاں نعمتاں اللہ اکبر رب انہاں دے ذریعے عطا کردا ہے. لیکن یاد رکھو مسلمانوں اے بھی اولیاء ہوندے نا لیکن اے چھوٹے سکیل دے ہوندے نا کیونکہ انہاں دے ذریعے بارشاں وسدیاں دشمناں دے اوتے بندے نو اللہ تعالی مدد کر کے فتح یاب کردا ہے انہاں دے ذریعے رزق ملدا ہے. مسلمانوں اے ساریاں چیزاں دنیاوی ہیں رزق بھی دنیاوی انہاں دے ذریعے ملدا ہے بارش برسدی ہے او بھی دنیا وچ فائدہ دیندی ہے انہاں دے ذریعے او بھی ملدی ہے. مسلمانوں توجہ کرائے اے بھی اولیاء اللہ ہوندے لیکن انہاں دا سکیل کچھ تلواں ہوندا ہے انہاں نالوں او اونچے سکیل والے ہوندے مسلمانوں انہاں دے ذریعے تا بارش ملدی ہے رزق ملدا ہے تے غوث پاک ورگے ولی او ہوندے جنہاں دے ذریعے ایمان ملدا ہے. جا رہی ہے نا جی اس واسطے بارش برساون والے تے تواڈے وہاں بچ رہے جی حسین ہر علاقے چ ہوندے حضرت محدث اعظم پاکستان مولانا سردار احمد صاحب رحمۃ اللہ علیہ فیصل آباد میں انہاں دے حالات وچ پڑھیا مولانا باغ علی رضوی آپ دے شاگرد بڑے بزرگ عالم ہیں فیصل آباد دے 80 سال عمر 80-85 سال وہ آدن بھئی ہر مہینے دی پہلی جمعرات حضرت محدث اعظم داتا صاحب جاندے ہوندے ہیں سبحان اللہ تے اساں ریلوے اسٹیشن چھوڑ آندے تے رات اوتھے گزار کے صبح دی ٹرین نال جمعے دے ٹائم جھنگ بازار علی مسجد وچ آ کے جمعہ پڑھاندے تو اساں ٹانگے تے چھوڑن پے ونجو اسٹیشن تے جاگدے ہو نا تو مولانا باغ علی صاحب آدن بھئی اگو ایک مجذوب فقیر آ گیا اس آ کے گھوڑا روک لیا اگو آ گیا گھوڑے تانگے روک لے حضرت محدث اعظم نے جڑا چلا رہا ہے نا کوچ وانوں نوں آکھا ذرا روک گھوڑا تانگا روک گیا تے او آ گیا تے آ کے نا حضرت محدث اعظم نوں ملیا ہاتھ چومے اس چوم کے تے گلاں کرن لگ گیا. مولانا باغ علی رضوی آدن بھئی اساں 5-7 دن پہلے اونوں ڈٹھا فیصل آباد وچ اس تو پہلے کدے نہیں ڈٹھا اس جڑیاں گلاں کیتیاں سانو سمجھ نہ آئیاں آپ دے سر تے ہاتھ پھیریندے رہے تے آخر وچ آپ اے گل کیتی میرا پتر ہو جاسی تیرا کام ہو جاسی او خوش ہو کے ٹر گیا تے اساں جب اسٹیشن تک پہنچے نا تے اساں اپنا استاد بھی ان پیر بھی ان محدث اعظم پاکستان اساں ہاتھ بان لے حضور اے کی ادائی اج تائیں اسی کدے نہیں ویکھیا ہے تواڈے اگو آیا ہوے تے آیا ہی نواں آئی اے کی ادائی فرمایا اے لاہور دا ابدال آئی تے داتا صاحب کہے گل تو ناراض ہوئے تے انہاں تبادلہ کر کے فیصل آباد چ بھیجے داتا صاحب کیتا تبادلہ تے لاہوروں آ گیا فیصل آباد تے 8-10 دن ہوئے نہ آیا تے دا دل نہیں لگدا آدھا قبلہ تساں منظور نظر ہو داتا صاحب دے تساں بیٹے ہو جاؤ حضور میری سفارش کرنا قبلہ مینوں تواڈے قدماں تو بغیر چین نہیں آندا میرا تبادلہ واپس میرا لاہور کرو تاکہ میں تواڈے قدماں وچ رہواں میں دے نال وعدہ کیتا ہے میں داتا صاحب کولوں منوا کے آواں گا. مسلمانوں جنہاں فقیراں دے ذریعے بارشاں برسائیاں جاندیاں انہاں نالوں انہاں فقیراں دا مقام اونچا ہوندا ہے جنہاں دے ذریعے لوکاں دے ایمان دی حفاظت ہوندی ہے. ابدال واں بچنا وچ وی ہوسن لیکن انہاں ابدالاں تے جنہاں نوں رب سردار بناندا ہے او مفتی ابراہیم سیالوی جیسے لوگ ہوندے نے کیوں کہ انہاں دے ذریعے بارش ملدی ہے انہاں دے ذریعے ایمان ملدا ہے. حضرات گرامی میں حقیقت بات پہ عرض کرنا
اللہ دی قسم لوگو ابدالاں دا بھی بڑا شان ہے مجذوباں دا بھی بڑا مقام ہے لیکن جڑا کملی والے دی شریعت دا عالم ہوے طریقت دا عالم ہوے اللہ نے اس کو بڑا مقام عطا فرمایا ہے لکھاں فقیر گزرے اس پچھلی صدی دے اندر پر جو مقام امام احمد رضا بریلوی دا ہے لکھاں فقیر گزرے حسن پر جو مقام میر علی شاہ لکھاں فقیر گزرے حسن پر جو مقام غزالی زمان دائے جو محدث اعظم پاکستان دائے اے امت دے او فقیر جڑے لوگاں دے ایمان بچے دن انہاں دوجے فقیران دے ذریعے تب بارشاں مل دیئے انہاں فقیران دے ذریعے کملی والے دے غلامانو ایمان مل دے کیونکہ ہر خطرے تو اللہ اکبر ڈاکواں تو چوراں تو ایمان دے لٹیریاں تو کملی والے دے غلامہ دے ایمان دی حفاظت کریں دن اللہ دی قسم لوگو اے جتھے جتھے جان دینے اتھے لوگاں دے ایمانہ دی حفاظت ہون دیئے اگر مفتی ابراہیم سیالوی صاحب نہ ہون دے تسی دسو ماں بچران دا کے حال ہون دا اگر فیصلہ آباد وچ محدث اعظم پاکستان نہ دے مسلمانوں فیصلہ آباد دا کے حال ہون دا اے او لوگ نے جنہاں نے کملی والے دے غلامہ دا ایمان بچایا ہوئے اس واسطے انہاں ساریاں دے سردار حضرت غوث پاک نے آکو سبحان اللہ اونچی آواز نال آکو سبحان حضور غوث پاک انہاں ساریاں دے سردار گل سمجھ آئی حافظ ابن کثیر نے لکھے ہے تفسیر ابن کثیر عالم ہوندے ترے قسماں دے کتنی قسماں دے اے مسئلہ نو ذرا سمجھنا دل وچ بٹھا مڑیا ہے ترے قسماں دے عالم ایک ہوندا ہے عالم باللہ ایک ہوندا ہے عالم بے امر اللہ تے تیجا ہوندا ہے عالم باللہ و بے امر اللہ عالم باللہ او ہوندا ہے کہ جڑا اللہ تعالی دی ذات دے بارے وچ عقائد دا عالم ہوے یا اللہ دے معرفت دے میدان دا عالم بے امر اللہ او ہوندا ہے جڑا کملی والے دی شریعت دا عالم ہوے عالم باللہ تے عالم بے امر اللہ او ہوندا ہے جڑا رب دی معرفت دے میدان دا بھی عالم ہوے کملی والے دی شریعت دا بھی عالم ہوے سبحان اللہ اونچی آکھو سبحان اللہ تے غوث پاک او عالم نے جڑے عالم باللہ بھی سب تو وڈے نے عالم بے امر اللہ بھی سب تو وڈے نے اللہ دی معرفت دے میدان وچ بھی غوث پاک سارے اونچے نظر آندے اور اللہ دے محبوب دی شریعت دے میدان دے بھی سب تو وڈے عالم نے اس واسطے غوث پاک رضی اللہ تعالی عنہ نو اولیاء وچ جو مقام ملیا ہے اللہ اکبر جمہور امت دے نزدیک دوجا مقام کسے دا نہیں اس واسطے اسی آتے ہیں لے 11ویں والے دانا او ڈبی ہوئی تر جائیں گی لے 11ویں والے دانا ڈبی ہوئی تر جائیں گی چھڑ پیر میرے داتا نکیڑے در جائیں گی جس لئے غوث پاک اعلان کیتا ہے نا کہ قدم ہی علی رکبت کل ولی میرا ایک قدم تمام اولیاء اللہ دی گردن تے عراق دا ایک پیر آئی جن دا نام آئی شیخ سنان اے اپنے مریداں دے نال ویندا پہ آئی حج کرا فلسطین دے علاقے جو گزردا پہ آئی تے اسی سن لئی آواز غوث پاک ایسا کیا میری گردن تے کوئی نہیں انکار کر میری گردن تے کوئی نہیں غوث پاک دا انکار سن لیا آپ نے فرمایا جے میرا قدم نہیں تا سوراں دا قدم آسی اس چونکہ توہین نال انکار کیتا ہی سرکار غوث پاک دی زبان چوہے جملہ نکلا دے ویندا پہ آئی اگو ایک کنیسہ آ گیا عیسائیاں دا پادری باہر نکلے او دی نوجوان بچی آئی او باہر نکلی بڑی خوبصورت آئی شیخ سنان صاحب دے تے عاشق ہو گئے مریداں نو آکھن لگے میں تے دے کول رشتہ لمنا ہے بیٹی دا تواڈی طرفوں میں میری طرفوں تانوں اجازت ہے جاؤ
تانوں پتہ ہے مرید بھی کئی صادق ہوندے نے، سارے صادق نہیں ہوندے تے ول پیر دی جڑی پوزیشن لٹھی اونے تے ایو جے پیر نو چھوڑنا بندا وی ہے ہاں سارے چھوڑ کے ٹر گئے تے ایک مرید سچا آئی المرید لا یرید دے مقام تے فائز ہے او زکا میں تے نہیں چھڑیندا میں تے کوشش کرے ساں جو میرا پیر بچ جاوے جے مرید صادق ہوویں تے کدے کدے تھڑکے ہوئے پیراں نو بچا وی لیندے زکا میں نہیں اس پادری آکھیا میرا سوراں دا ریوڑ چرا پیر ہونا چراونا شروع کر دیتا اے مرید ہی نال ترلے کرے جس لئے کوئی مادہ سورنی بچہ دے وے نا تا او چاہ کے موڑیاں تے رکھ لوے غوث پاک دا فرمان پورا ہو حضرات گرامی 2 سال گزر گئے اسے پوزیشن جداں 2 سال دا عرصہ گزار کے آیا پادری کول اس کا مدت 2 سال آئی پوری ہو گئی ان بیٹی دا رشتہ دے اس لانتی نے ویکھیا بھئی لویا گراں میں سٹ مارا اس کا رشتہ میں تینوں دے ساں 2 حرفی گل اس کا 10 اس کا دین اسلام چھوڑ دے تے میں ہنے رشتہ دیواں مسلمانوں جداں اس کمینے نے اے وار کیتا بھئی دین چھوڑ مرید دی ڈھا نکل گئی ہو سکا میرے اللہ اے میرا پیر آئی مینوں بہوں پیارا آئی اس 2 سال سوراں دا ریوڑ چرایا میں آکھیا گناہ کبیرہ کردا پیا لیکن کافر تک کوئی نہیں ہویا میری محبت مینوں مجبور کیتی رکھیا میں 2 سال تک کے دے نال رہیا پر اج بارڈر تے پڑ گیا اے ایک قدم چیندا ہے دین تو نکل ویسی میرا اے دا رشتہ مک ویسی کیونکہ سب تو وڈا دین دا رشتہ ہے میرے اللہ میرے پیر نو بچا لے اچانک کو دے ذہن چایا او سکا میں غوث پاک دی طرف منہ کراں بغداد دے والی دی طرف فلسطین وچ کھڑو کے اس بغداد شریف نو منہ کر کے آکیا تو آل رسول نسل بطول حسن تے حسین دا لاڈلا بیٹا ہے میرا پیر کافر ہومن تے آگے سید راضی ہو جا کھبنی دے وچ کھبیا ہویا کھبنی دے وچ کھبیا ہویا تے میں گھریا گھمن گھیری چھٹے مار بچا سکنا ہے او میں پہنچ تو دور نہ تیری رب قادر تینوں قادر کیتا تینوں بخشی ایڈ دلیری نام خدا دے چھپے اپنی میرا او مینوں ہوندی پئی شام نیری توجہ ہے صحیح حضرات گرامی قدر اعلی حضرت فاضل بریلوی کتنے پہنچے یہ سارا غوث پاک خدا دی حضرت غوث پاک دے عشق وچ رنگے ہوئے ہیں فاضل بریلوی دا اور جیڑا فقیر غوث پاک دے عشق وچ رنگے ہوئے ہوے نا جتھے او پہنچدا ہے اوتھے دوجا کوئی نہیں پہنچدا میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ گئے ہیں نا اعلی حضرت دی ملاقات تے جڑے واپس آئے تے مریداں کے سناؤ نا کہ پیچھے غوث پاک بیٹھے ہیں لکھی گئی ہے نا اعلی حضرت بریلوی دے حالات تے حیات حالات او دے وچ آپ لکھدے کہ میں جدوں حج تے گیا نا تے ساڈا جہاز سمندر وچ نا طوفان وچ پھس گیا تے حبشی کپتان آئی جہاز دا تے او سکا سارے کفن پا لو اس طوفان وچ جہاز نہیں نکلدا بڑا ماڑا حال جہاز وچ بڑا جناب اعلی عجیب کیفیت کئی شہدے تا مرن تو پہلے مر گئے اے پوزیشن بن گئی لوگاں کفن پا لے تے حضور اعلی حضرت آتے میں بالکل مطمئن
تے میرے کو حبشی کپتان آ کے آیا تو سکا سانو سر دی پئی ہوئی ہے تینوں پرواہ ہی کوئی نہیں او سکا میں سفر دی دعا پڑھ لئیے میرے نبی دی زبان تے مینوں منہ پورا یقین ہے ہاں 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 کچھ ہی نہیں ہونا آپ فرمانے جس طرح جہاز نکل گیا نا طوفان وچوں تو حبشی کپتان جہاز دے پورشن تے آیا بے ویکھاں مسافراں دا کی حال ہے ہن تا ٹھیک ہو سن تے ایک ایک پورشن تے گیا تے میرے کول جدوں آیا نا تے میرے نال دا دوستانہ ہو گیا تے اس کا تساں تے سارے سفر وچ مطمئن میں کہ میں حضور دی حدیث پڑھی آئی مینوں یقین آئی بھئی جہاز غرق نہیں ہوندا اچھا تے اتنی گل کر کے وہ ٹر گیا اگاں تے میں اونوں آواز دتی آدھا حضرت بریلوی آدھے میں اس حبشی کپتان نو آواز دتی میں کہا یا شیخ اسمع کلامی میری گل سن او جنے کبڑی نہیں پیا میرے نال آدھا حضرت بریلوی آدھے حبشی کپتان کبڑی پیا تے میرے در پیچھا مڑیا آیا تے غصے نال آدا ہے منی شیخ منو الشیخ کیڑے شیخ دی گل کرنا ہے کون ہو سکتا ہے شیخ الشیخ واحد فقط ہو عبد القادر جیلانی ہو سکا شیخ ایک ہی ہے جنہا نام عبد القادر جیلانی ہے کیڑے شیخ دی گل کرنا مینوں شیخ پہ آدا ہو سکا شیخ زمانے تے ایک کے جنہا نام عبد القادر جیلانی ہے اونچی آنکھوں سبحان اللہ اعلی حضرت بریلوی عاشقان غوث پاک دے آپ فرماندے او دے اس گل تے مینوں وجد آ گیا ایڈا وجد آیا جو میری زندگی گزر گئی ہے اج بھی وہ حبشی دے لفظ میرے کنے وچ جدوں گونجدے نا تے میرے دل نو تسکین ہوندی ہے کہ اس بندے نو اللہ نے غوث پاک دی کتنی محبت عطا فرمائی ہے حضرت پیر مہر علی شاہ نے واقعہ قبلہ عالم آپ فرماندن کہ جدوں میں وادی انگا دے اندر پڑھدا ہاں تے میں جی تہران دا میں مولانا سلطان محمود صاحب دا درس ہے او دے وچ میں حضرت مولانا سلطان بہت بڑے عالم ہیں انہاں کول پڑھدا میں تے میں جڑے راہ گزردا میں نا او دے وچ میں ویکھدا میں ایک مجذوب نا ایک لیلے نال کھیڈدا ہوندا ہے لیلا تے اونوں چومیا پیار کریا اونوں جفیاں پاویا تے وت آکھیا بڑا چنگا لگنا ہے میرے محبوب دے لیلیا حضرت پیر مہر علی شاہ صاحب نے میرا بچپن آئی میں ایک دن انہوں پوچھ لیا میں کہا بابا یہ کیڑا تیرا محبوب ہے تے کہندا اے لیلا ہے جو تو لیلے نو جفیاں پا کے گلگڑیاں پا کے آدا بڑا چنگا لگدا ہے میرے محبوب او مجذوب رو پیا اس کہا میرا محبوب ہے غوث پاک میں سارا سال ایک لیلا پلینا وڈی 11ویں واسطے تے میں دی نوکری کرنا یہ میرے محبوب دے نام دا ہے نا غوث پاک دے نام دا ہے پیر مہر علی شاہ صاحب فرماندے او دی اسے گل تے مینوں وجد آ گیا توجہ ہے تو بہرحال اس مرید نے جناب بغداد وال منہ کر کے آکھیا تو نسل رسول آل رسول اولاد بطول میرے پیر دے کفر تے ایمان دا مسئلہ آگے ایک قدم چایا تے کافر ہوئے سی تو سید لج پالے مہربانی کر میرے پیر نو بچا غوث پاک بغداد وچ وضو پہ کریں دیاں تے ایویں پانی دا چھٹا ماریا اللہ دی قسم شیخ سنان دے چہرے تے پانی دا چھٹا لگا فلسطین وچ عقل ٹھکانے آ گئی پادری نو آکھن لگا تیرے تے بھی لعنت ہے تیری دھی تے بھی لعنت ہے میں کملی والے دا بھی غلام ہاں تے غوث پاک دا بھی غلام ہاں اونچی آواز نہ رکھو سبحان اللہ محبت سے کہہ دیجئے سبحان اللہ امام احمد رضا بریلوی یادن ہر صفے شجرہ میں ہوتی ہے سلامی تیری ہر صفے شجرہ میں ہوتی ہے سلامی تیری شاخیں جھک کے بجا لاتی ہیں مجرا تیرا شاخیں جھک کے بجا لاتی ہیں مجرا تیرا جو ولی قبل ہوئے
جو ہوئے ہیں یا ہوں گے سب ادب رکھتے ہیں دل میں میرے آقا تیرا. حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں میں تقریر نامی کروں کیونکہ آپ اصل فارسی زبان آپ دی مادری زبان ہے ٹھیک ہے نا. گیلان دا جڑا قصبہ ہے ایران دے قریب آئی تو فارسی زبان آئی تو بغداد شریف چاہے تو بغداد والے دی زبان عربی آئی. تو آپ فرماتے ہیں میں تقریر نامی کریندا تے ایک رات میں ستا پیا تے سرکار میرے خواب وچ آئے تے حضور فرمایا بیٹا عبد القادر تو تقریر کیوں نہیں کریندا. میں عرض کیتی یا رسول اللہ نانا جان اے سارے عربی ہیں میں اجمی ہاں اے اہل زبان ہیں مینوں ججا کاندے. آپ نے فرمایا منہ کھول. حضور غوث پاک آدھے میں منہ کھولیا 7 مرتبہ لعاب شریف عطا کیتی سرکار مدینہ. اچھا میں صبح اٹھیا تے میرے چہرے میرے منہ چ خوشبواں سارا دن بڑا پیارا گزریا تے جدو رات پئی نا دوسری رات تے پھر مولا علی آ گئے. فرمایا بیٹا تو تقریر کیوں. میں کہا بابا جان میں وہ جواب دیتا میں عربی اجمی آئے عربی ہیں مینوں ججک. آپ نے فرمایا منہ کھول. منہ کھول. آپ نے 6 مرتبہ لعاب تے میں عرض کیتی بابا 7 تا پورے کرو. فرمایا میں لعاب دیوانے چ کملی والے دی برابری کراں. توجہ ہے لعاب دیوانے چ مولا علی حضور دی برابری. ملا ممبراں تے سٹیجاں تے حضور دی مثلیت دے دعوے کردے ہیں. مسلمانوں کیڑا ایمان ہے پتہ نہیں ہے کیو جیا منہ لے کے حضور دی بارگاہ چ جاسن. گل تا ساری سرکار تے مکنی. اچھا ایمان نال دسو نماز روزہ حج زکات نیک اعمال بندہ پڑھے کرے بندے نو مقام ملدا ہے کہ نہیں ملدا ہے نا. لیکن کوئی آکھ سکدا ہے کہ میری نجات میری نمازاں دی وجہ سے ہونی مان نہیں کر سکدا. ایویں کہ نجات ہونی ہے اللہ دی رحمت نال تے حضور دی شفاعت نال. ایویں نہ مار سمجھ آ رہی ہے. اے گل ضرور ہے کہ جیڑا نمازاں پڑھ سی نیک کم کرے سی او دا سکیل ود سی سکیل اس دا ود سی. ایویں ایک اس محلے دا غلام صاحب نا کی لطیفہ باد دے ایک گھر دے 2 بچے ونجن امتحان ایک گھر دے 2 بچے ون بلا ہو ایک ریاتی نمبراں نال پاس ہو کے آوے تے پورا دوسرا پورے واں بچراں چ پوزیشن لے کے آوے. تا محلے داراں دا مان کون ہو سی رشتہ داراں دا مان کون ہو سی پوزیشن ہولڈر. گھر تا ایکو ہی ہے نا. ایک ریاتی نمبراں نال پاس ہو کے آیا دوجا پوزیشن ہولڈر. مان ماں پیو نو کہندے دے اوتے ہو سی جیڑا پوزیشن ہولڈر ہے جیڑا ریاتی نمبراں نال پاس ہو کے آیا پاس تا ہویا کھلوتا ہے پر سر جھکائی کھلوتا ہو سی. وہی تو میرا بھرا ہے. مسلمانوں فرق ہی ہوئی نے پاس سارے آونا ہے حضور دے امتیاں نے. سمجھ آ رہی ہے نا. پاس سارے آونا ہے پر کئی ہی ہو جائے امتی ہیں کہ جنہ جدوں محشر وچ ونجنا ہے نا تے کملی والے نے نبیاں نو آکھنا ویکھو میرا فرید آ گیا اینے ویکھو میرا غوث آ گیا اینے ویکھو میرا علی حجویری آ گیا اینے ویکھو میرا باو سلطان آ گیا اینے تے اساں اس ریاتی نمبراں والے گل سمجھ آئی ہے نا. مقام انہاں لوکاں دا ہونا تے گل ساریاں دی مکنی سرکار تے ایویں. چلو ایک شعر تے دعا. اویس تے بلال والی آقا سانو لیر دے صدقہ نواسے آدھا نوکرانو خیر دے آسا والی بیڑی ساڈی کدے بھی نہ ڈوبنی تیبہ والے گل تیرے اتے مکنی ہے تیبہ والے گل تیرے اتے مکنی. اللہ تعالیٰ محلہ لطیف آباد ساتھی ریاض میں
کل مینوں سلام آیا ہوا ہے دیکھ لو اے میرے فقیر ہے میرا دوست ہے جانیاں دا او میں یہ ریاض میں آنے والا واقعہ بیان کیتا نا تے او سپیشلی ریاض میں آنے نو ملن واسطے گیا اتھے بن کے اس تذکرہ کیتا او ریاض واقعہ ہو سکا جی میں تساں بیان کیتا میں سنے ہیں جو ادب والے لوگ ایویں ہوندے سمجھ آئی نا میاں صاحب آدھے کہ میں کھانے وال آیا کبڈی کھیڈی تے میلہ آئی اتھے عصر دی نماز میں پڑھی تے پڑھ نماز میں وضو بیٹھا کرنا عصر دی نماز واسطے تے ایک 30-35 سال دا جوان ہو گیا تے مینوں آدھا ریاض تیرا نام ہے میں کہا جی صحیح میرا نام ہے اسے کہا یار میں تیرے مخالف ٹیم والے پاسوں کبڈی کھیڈنی ہے تے جس لے میں تینوں پکڑا نہ آواں تو پکڑی ونی میں آنا آدھا میں غصہ آ گیا میں کہا میں پاکستان دی قومی کبڈی ٹیم دا کپتان ہاں تیرے جائے کولو میں پکڑیا گیا تو میرے تے پلے کھ نہیں رہنا بے وقوف ہیں تو میرے تے ایو جے سوال پیا کرے نا آدھا جس لے میں ڈانٹیا نا تے جھڑکیا او دی اکھیں چ ہنجو ایویں لگی مسلمانوں بعض بندے دکھ ظاہر نہیں کریندے دکھی ہوندے حقیقت دکھ ظاہر نہیں کردے ہوندے دکھی ہے کوئی دکھی آدمی ہے وہ جلے رننا نا تو میں آنا آدھا میں ذرا چونک گیا ہوں میں کہا یار کیوں رویا اسے کہا تو وجہ نہیں پوچھی تے کبڑی پہ ہیں میں کہا اچھا وجہ دس اسے کہا میں اسے چک دارے ایشیاں تے سید آل رسولہ تے میرے گھارے چ میری ایک جوان بہن بیٹھی ہے جن دی شادی کرنی ہے میرے کو پیسے کوئی نہیں کئی یاری خیال آیا بھی کسے امیر دے ابو بن کے سوال کراں وقت ذہن چاہندا ہے میں تو سید ہے منگنا تیری شان نہیں ہے تے میں ذہن وچ سوچیا بھی میں ماڑی موٹی کبڈی کھیڈ لینا تو میرے کولو پکڑیا گیا نا تے میرے چک والے راضی ہو کو سے تے میری اتنی خدمت چ کرے سے جو میں اپنی بہن دے ہاتھ پیلے کر لے سا آدھا ہی میں سید گل بھی کریندا رہیا تے روندا بھی رہیا تے مینوں بڑا حیا آیا میرے دل تے عقل وچ جھگڑا ہویا عقل آکھے تو پکڑی سے تے تیری عزت دا سوال ہے تے دل آکھے پکڑی ون اگو وی رسول دی آل ہے آدھا میں آکھیا شاہ صاحب پہلے دوسرے تیسرے ہاتھ نام ہے چوتھے ہاتھ تے جدن میں ونجا آ ونجا پکڑیا ویسا آدھا جدا چوتھا ہاتھ میں گیوں نا تے او غریب سید میرے تے آیا میری کھیڈ بڑی پہنچی کھلوتی آئی اسمان تے واہ واہ تھئی کھڑی آئی لوگاں واہ واہ ہوتی ہوئی آئی عروج تے اپڑی ہوئی گیم آئی تے جدا سید آیا نا تے میں سامنے کھلوتا تے اس آکھیا میں آنا صاحب وعدہ یاد اے آدھا میں آکھیا بالکل یاد آدھا ہی میں ہاتھ لگا تے میں پکڑیا گیا انج پکڑیا گیا جو بندیاں نو پتہ نہ لگا میری کانڈ لگ گئی تے سید میرے سینے تے سوار چک والے لوگ دوڑ کے آئے انہاں سید نو موٹیاں تے چا کے پیسیاں دی انعام دی بارش کر دیتی میرے ساتھی پلیراں مینوں اٹھایا نمبردار دے ڈیرے تے لے آئے واہ واہ ہو گئی سید دے نام دی چک والے آکھیا ساڈی عزت ایڈے وڈے کھلاڑی نو اس مارے ہے آدھا میں مغرب دی نماز پڑھی دل نہ لگا عشاء دی پڑھی تے میں جلدی کر کے سو گیا جدا میں بستر تے لیٹیا آنکھ لگی میرے نصیب جاگے کملی والے آقا میرے خواب چائے سرکار فرمایا ریاض میں آنا میرے بچے دی قدر کیتی میں محمد تیرے تے راضی ہو گیا مانگ کی منگنا ہے میں دیوان واسطے آیا آل نبی دی عزت خاطر وچ اکھاڑے دے آل نبی دی عزت خاطر وچ اکھاڑے دے شیخ جنید دا او جان کے ڈھینا چنگا لگدا ہے
شیخ جنید دا جان کے ڈھینا چنگا لگدا ہے ذکر نبی دا او کردیاں رہنا چنگا لگدا اللہ اکبر خواجہ بچے نے آکھیا ایک شعر حضور خواجہ غلام آپ نے نا جی روئی دا ذکر بڑا کیتا کتاب اپنے دیوان ایک شہری ہے تے روئی تساں جان دے چولستان ریتلا علاقہ نہ پانی نہ کوئی شے 70 کلومیٹر تے پانی نہیں تے میں اکثر سوچدا بھی روئی دا ذکر آپ نے کیوں کیتا ہے زیادہ کلام او پتہ چلیا بھئی پہلی مرتبہ حضور دی زیارت روئی ہے چوئی آئی سرکار دی زیارت روئی ہے چوئی ول ساری زندگی روئی نال پیار ہو گیا اس واسطے فرمائندن تیڈی روئی دے کنڈڑے بیریاں جھوکان وساون میریاں تیڈی روئی دے کنڈڑے بیریاں او جھوکان وساون میریاں او میں تیریاں وے میں تیریاں روئی چا بڑائی دیس وطن او دلڑی لٹی تیں یار سجن قدموں رمہارا وطن او دلڑی لٹی آج غازی ممتاز قادری آج دے دے گورنر قتل کی تائی تے عزت پائی حضور دے عاشق نے آج دے دے عزت پائی مسلمانوں اللہ دی قسم نے اے دیکھ لو نا کہیں دی چنگی کار ویکھ کے بندے خواہش کریں دن چا یا اللہ مینوں دے کہیں دا اچھا گھر ویکھ کے بندے آ دن چا میرے ماں اے جائز ہے جائز ہے کدے کہیں دے جنازے تے بندے آکھے کہ یا اللہ اے جن نماز پڑھنا آیا کھلوتا اے دی چار پائی تے اے نہ ہوندا تے میں ہوندا کدے کوئی یہ یاد ہے بولو مسلمانوں اللہ دی قسم ہے علماں تے نہیں بے مکدی غازی علم دین کوئی عالم ہے تواڈے میاں والی نو شرف حاصل ہے ہیں علم دین نے زندگی دے آخری دیواراں تواڈے میاں علی گزاریاں کدے کہہ دے جنازیاں تے کوئی نہیں خواہش کریندا کہ اے دی جگہ تے میں ہواں تصویر پیر سید جماعت علی شاہ صاحب محدث علی پوری دن کہ جنا غازی دا جنازہ پڑھن لگے اسے نا تے ایک پاسو علامہ اقبال و من بے پاسو پیر دیدار علی شاہ الوری تے ادھ چ میں ہواں تے میری اکھیں چ ہنجو دی میں بارش لگی آئی تے میں آکھیا مولا میں بڑے بڑے محدثاں تے مفسراں تے علماء تے پیراں دے جنازے پڑھن تے کدے میرے دل وچ خواہش نہیں ہوئی جو چار پائی تے میں ہواں اج درخانہ دے پوتر دا جنازہ پڑھیا تے سید ہو کے پیا دا 100 سال تو عمر ٹپی ہوئی ہے تے آدھا پیا مالک اے دی جگہ تے اج میں ہوندا تا مرن دا چس نہ ونجے توجہ ہے صحیح بھائی گل امیر صاحب نے آکھیا مفتی غلام سرور لاہوری رحمۃ اللہ خزینۃ الاسفیاء دے مصنف ایک تا اے ہوں گزرے نا اے بھی بڑے حال جڑے مذہبی امور دے وزیر ہی رہے اج تو نا 150 سال پہلے دے لاہور دے مفتی غلام سرور لاہوری رحمۃ خزینۃ الاسفیاء نام دی کتاب دی 4 جلد ہے میری لائبریری وچ اولیاء کرام دے حالات تے
شرک پور شریف دے وچ نا جی میاں شیر محمد شرک پوری دا مزار ہے تے نال ایک جٹ دا مزار ہے، او دا نام ہے محمد سعید۔ او سکھاں دے دور وچ جٹ گزریا تے او سکھاں دا دور آئی نا جس ویلے پنجاب تے غالباً راجا رنجیت سنگھ حکمران آئی تے اس ویلے مسلمان لاہور دی منڈی وچ سبزیاں لے کے ویندے ہن تے جماعت دی شکل وچ قافلیاں دی شکل وچ ویندے ہن، کیونکہ سکھ لٹ لیندے ہن۔ سردیاں دیاں موسم آئی ایویں جویں ہن اج کل آپاں گزردے پئے تے پو ماہ دیاں راتاں تے بارش نکی نکی لگی ہوئی تے قافلے دی شکل وچ مسلمان ویندے پئے، او دے ڈاند دی ٹنگ جو پھسلی نا، پیر پھسلیا تے ڈٹھا تے سجے والی ٹنگ ٹرٹ گئی تے او سنگی ساتھی چھوڑ گئے، انہاں کہ تیرے نال خدا کیتی ہے، اساں تا انتظار نہیں کر سکدے، نکل گئے۔ رکیندا شکیندا رہیا پر او نہ رکے، اوکھے ویلے کون کہندے نال کھڑوندا ہے، بڑا پریشان ہویا بھئی ہن کی کراں، سکھ آ ویسن لٹ لیسن، جنگل نہ اگاں دا نہ پچھاں دا، آدا یار ہن کینوں یاد کراں، ریڑی دے تلے بیٹھ کے آکھوس مدینے شریف ال منہ کر تے اپنے نبی نو یاد مدینے شریف والے پاسے منہ کر، سرکار نو آواز دے، سبحان حضور نو آواز دیتی، محبوب کریم صلی اللہ علیہ وسلم نو آواز دیتی اس، یا رسول اللہ تواڈا غلام جنگل وچ بیٹھا، سنگی ساتھی چھوڑ کے ٹر گئے میرے آقا، بہت پریشان حضور، جنگل دا زمانہ ہے، سکھاں دا دور ہے، جنگل بیابان، نکے نکے بچے نے سکھاں دے حملے دا ڈر ہے، حضور کوئی دنیا دا ساتھی نظر نہیں آیا، تو ساں یاد آئے ہو، غلام دی خبرگیری کرو، آدھا اتنی گل کر کے میں نبی پاک نو آواز دے کے ریڑی دے تلے گردن سٹ کے بیٹھا، اچانک ایک گھوڑے دے قدماں دی آواز کنا تے پئی، تے جو میں سر چایا تا ایک نقاب پوش گھوڑے تے سوار، ہاتھ وچ کھونڈا میرے قریب آیا، سلام کی تس میں جواب دیتا، بچہ کیوں پریشان ہے، حضور گھوڑے دی ٹنگ بیل دی ڈاند دی ٹنگ ٹرٹ گئی ہے، ساتھی چھوڑ کے ٹر گئے، جنگلے سکھاں دا زمانہ ہے، پریشان لٹ مار دا خطرہ ہے، فرمایا کیڑی ترٹی ہے، سجی انہاں سوٹی لائی، اٹھایا ڈاند بالکل ٹھیک ہے، انہاں کا چلا میں بھی تیرے نالا، میرے نالو گھوڑا لے کے آئے، جداں دریائے راوی دے کنارے تے پہنچے، صبح دیاں آزاناں شروع ہو گئیاں، شادرہ دی سرزمین تے آئے، آکھن لگے بچہ اجازت دے میں ان چلا جاواں، تیرا کم ہو گیا، میں آکھا سونیا کونو اپنا تعارف تا کرواؤ، میرے نال اتنی چنگائی کرن والے ہو، اس کا میرا بچہ تیرا کم ہو گئے، تینوں نہ پوچھن دی کیڑی لوڑے، میں آکھیا حضور میں پنجابی ہاں، نہ پوچھے بغیر میں ونجن کوئی نہیں دیونا، مینوں دسو تواڈا کہ نہ ہے، اس گھوڑے سوار نے آکھیا میرا بچہ جے مجبور کریں نے، میرا نام علی المرتضیٰ ہے، میں حسنین دا بابا وہاں، تو شرک پور دے جنگل چرنے، تیری آواز مدینے پاک پہنچی ہے، حضور فرمایا وان علی میرا بچہ پریشان ہے، ڈاند دی ٹنگ بھی جوڑیا، منڈی بھی پہنچائیا، وہ بھی بڑا پکا ہو سکا تو سامی آئے ہو تو میں واتی ڈاند کٹا، میں نون سینے نال لاؤ تے فقیر بنا دے، مولا کائنات نے سینے نال لایا، ولایت دا مقام آج شرک پور شریف ہے، اس جٹ دا بھی مزار ہے، سمجھ آئی نا، ہکو خون سائیں انجو انج نصیب ہیں، کئی گستاخ بن گئے، کئی بن گئے ادیب ہیں، کئی حبشی تے کرنی ہو بن گئے خطیب ہیں، کئی رول رول کے مر گئے، کئی رلے کے سامنے، نصیباں دی بازی مقدر دے گا۔